أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. حضرات گرامی، ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. درود و سلام امام کائنات، امام الہدا، امام اعظم، پوری امت دے قائد اعظم میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. زمانہ بڑی تیزی دے نال قیامت دی طرف بڑھ رہے ہیں. قیامت دے احوال، قیامت دی علامات بڑی تیزی دے نال پوریاں ہو رہیاں نے. محدثین کرام نے قیامت دی علامات نو دو حصے تقسیم کیتا ہے. ایک نے علامات کبرا اور ایک نے علامات صغرا. قیامت دی چھوٹی علامات اور قیامت دی بڑی علامات. بات سمجھ آ رہی ہے نا؟ بولی میری سمجھ آ رہی؟ پھر نال نال تھوڑا جہا بولو تاکہ میں سمجھ آئے تو واقعی بات سمجھ آ رہی. جی میں جنازے پڑھ دیا نا، صغیرنا و کبیرنا، اے اللہ ساڑھے چھوٹیاں نو بھی معاف فرما دے تھے، بڑیاں نو بھی معاف. علامات صغرا اور علامات کبرا، قیامت دی چھوٹی علامات اور قیامت دی بڑی علامات. محدثین کرام نے قیامت دی بڑی علامات دے اندر سرور کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی موت مبارک نو بھی قیامت دی ایک علامت قرار دیتا ہے. اللہ دے رسول علیہ السلام تے موت دا آنا بھی قیامت دی علامت ہے. حضرات قیامت دی بڑیاں چند ایک علامات باقی نے.
بڑی علامات دے وچوں قیامت دی چند ایک علامات باقی نے۔ زمین دے وچوں ایک جانور ایسا نکلے گا جو انساناں دے نال کلام کرے گا، گفتگو کرے گا، یہ علامت اجے باقی ہے۔ فرمایا قیامت دے قریب سیدنا مہدی علیہ الرحمہ دا ظہور ہوئے گا اور سیدنا عیسیٰ ابن مریم علیہ السلام زندہ آسمان تو زمین تے آن گے۔ عیسائیاں دا عقیدہ ہے کہ عیسیٰ ابن مریم فوت ہو چکے ہیں، سولی تے چڑھ گئے، جبکہ مسلمانہ دا عقیدہ ہے کہ سیدنا عیسیٰ ابن مریم آسمان تے زندہ موجود نے اور قیامت تے قریب زمین تے آن گے۔ سرور کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وضاحت فرمائی ہے۔ فرمایا قیامت دے وچوں ایک دن باقی رہ جائے، آج اور کل، یعنی کل قیامت ہے، ایک دن قیامت دے وچوں باقی رہ جائے۔ فرمایا اللہ اس دن نو اتنا لمبا فرما دین گے کہ عیسیٰ ابن مریم زمین آسمان تو زمین تے آ جان گے۔ کیا مانا؟ فرمایا قیامت تو پہلے عیسیٰ ابن مریم لازمی زمین تے آن گے، اگر ایک دن بھی باقی رہ جائے اللہ اس دن نو لمبا فرما دین گے، عیسیٰ ابن مریم نو ضرور زمین تے اتارن گے۔ یہ علامت اجے باقی۔ دجال نکلے گا، دجال دا خروج ہوئے گا، 40 دنوں دے اندر دجال پوری زمین تو پھر جائے گا، یہ علامت اجے تک باقی ہے۔ اور یاجوج ماجوج یہ بھی اللہ دی زمین تک فتنہ ہے، یہ بھی قرب قیامت نکلے گا، یہ علامت بھی اجے باقی ہے۔ اور سیدنا عیسیٰ ابن مریم دی وفات ہوئے گی، اور عیسیٰ ابن مریم دی وفات تو بعد فرمایا سورج مغرب دی طرفوں نکل آئے گا اور قیامت قائم ہو جائے گی۔ حضرات ذی وقار سیدنا عیسیٰ ابن مریم دی موت تو بعد اللہ ایک ہوا چلائے گا، ٹھنڈی ہوا ہوئے گی۔ فرمایا جس بندے دے دل اندر ایک رائی دے برابر بھی ایمان ہے، جس مومن تک یہ ٹھنڈی ہوا پہنچ جائے گی، اسی ہوا نال سارے مومن فوت ہو جان گے اور بدترین لوگ اللہ دی زمین تے رہ جان گے اور انہاں تے قیامت قائم ہو جائے گی۔ حضرات قیامت بڑی قریب آ چکی ہے، قیامت دی علامات، قیامت دی نشانیاں بڑی تیزی نال پوریاں ہو رہی ہیں۔ چند ایک علامات بڑیاں باقی نے، چھوٹی چھوٹی علامات تے ویسے ہی پوریاں ہو چکیاں نے۔ فرمایا جدو قیامت قریب آئے گی اللہ دی زمین تے گانے بجان دے آلات عام ہو جان گے۔ آج میں دسو کیڑا گھر ہے جس گھر وچ گانے دا آلہ موجود نہیں؟ ہن تے سفر بھی محفوظ نہیں، ہن تے زمینی سفر تے دور دی بات ہے، تسی ہوائی جہاز وچ بھی سفر کر رہے ہو، گانا سنن دی اتھے بھی سہولت تواڈے واسطے موجود ہے۔ کئی لوگ ہوائی سفر کر رہے ہوندے نال گانا سن رہے ہوندے، فلم دیکھ رہے ہوندے۔ فرمایا گانے بجان دے آلات عام ہو جان گے۔ اس وقت کوئی گھر محفوظ، ہن تے اللہ دے گھر محفوظ نہیں، مساجد محفوظ نہیں، حالانکہ مسجد تو پاک جگہ کوئی نہیں رب دی زمین تے۔ بندہ مسجد آندا ہے، وضو کردا ہے، پاک ہو جاندا ہے، حاضری دیندا ہے، عبادت کردا ہے، لیکن اللہ دے گھر بھی محفوظ نہیں۔ جماعت جاری ہے، ایک جوان دے موبائل تے بیل بجی ہے، ساری مسجد دے نمازیاں دی نماز نو برباد کر دیتا ہے۔ حضرات یہ کیا ہے؟ قیامت دی علامات نے، یہ قیامت دے فتنے نے، یہ قیامت دیاں نشانیاں نے۔ فرمایا جدو قیامت قریب آئے گی والدین دی بے عزتی کیتی جائے گی، ماں باپ نو گالیاں دتیاں جان گیاں اور دوست دا احترام کیتا جائے گا۔ حضرات ذی وقار کیڑا پنڈ، کیڑی بستی، کیڑا شہر ایسا ہے جس دے اندر والدین نو گالیاں نہیں دتیاں جاندیاں؟ میں تو کہنا کیڑا گھر ہوئے جس گھر اندر
والدین نوں گالیاں نہیں دتیاں جا رہی. یہ قیامت دی علامت ہے. 5 دن پہلے دی بات ہے، گجرانوالے دی خبر ہے. 5 دن پہلے دی بات ہے. گجرانوالے دے اندر ایک MPA نے اپنے بیٹے نو سگریٹ پین تو منع کیتا ہے، بیٹے نے فیر مار کے اپنے باپ نو قتل کر دیتا ہے. سکے بیٹے نے اپنے باپ نو قتل کر دیتا ہے. آج ساڑے دروازے رشتہ داراں واسطے بند نے. آج ساڑے گھراں دے دروازے رشتہ داراں واسطے بند نے. عزیز و اقارب لئی دروازے بند نے. دوستاں لئی رات 2 بجے تک بیٹھک وچ بیٹھے رہنے. ساڑے دروازے کھلے نے. یہ قیامت دی علامات نے، یہ قیامت دے فتنے نے. فرمایا جدو قیامت بالکل قریب آ جائے گی، اللہ دی زمین تے ایسیاں بدترین عورتاں آن گیاں جڑیاں لباس پہنن دے باوجود ننگیاں ہون گیاں. 3 معنی محدثین نے اس حدیث دے بیان کیتے نے. پہلا معنی، عورت دا لباس اتنا سخت ہوئے گا، تنگ ہوئے گا، او دے جسم دی ساخت واضح ہوئے گی. دوسرا معنی، عورت دا لباس اتنا شارٹ کٹ ہوئے گا، اس دے نال پردے دے اعضاء نہیں چھپن گے. آج عورتاں دے چہرے ننگے نے، عورتاں دے بازو ننگے نے. حضرات عورت دا پردہ ہے. اور تیسرا معنی کہ عورتاں اتنا باریک لباس استعمال کرن گیاں، انہاں دے وچوں دا جسم جھلک ماردہ ہوئے گا. آج یہ تینوں لباس ساڑے گھراں دے اندر موجود نے. کیا معنی؟ قیامت دے فتنے ساڑے گھراں دے اندر داخل ہو گئے نے. قیامت دی فتنے ساڑے گھراں دے اندر داخل ہو گئے نے. حضرات ذی وقار فرمایا ایسیاں بدترین عورتاں ہون گیاں، بازاراں ول نکلن گیاں، لوگاں نوں دعوت گناہ دین گیاں. انہاں دی ایک نشانی ہوئے گی. فرمایا کاسیات عاریات مائلات ممیلات ورؤوسہن کاسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنۃ ولا یجدن ریحہا. فرمایا انہاں دے سراں تے والاں دے چوڑے انج بلے ہون گے جس طرح اونٹنی دے کوہان بڑی ہوئی ہوندی ہے. فرمایا نہ جنت وچ داخل ہون گیاں، نہ جنت دی خوشبو پا سکن گیاں. حضرات ذی وقار اتنے انسان دے سر تے بال نہیں جتنے قیامت دے فتنے نے. محبوب کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا خنیسات منظومات. فرمایا قیامت دے فتنے زمین تے اس طرح نازل ہون گے جس طرح ایک تسبیح ہوندی ہے. فرمایا تسبیح دے دھاگے دے ٹوٹن دی دیر ہے. تسبیح دے دھاگے دے ٹوٹن دی دیر ہے. تسبیح اندر کوئی منکا باقی نہیں رہندا. فرمایا اسی طرح جس طرح تسبیح دا دھاگا ٹوٹ جائے منکا کوئی باقی نہیں رہندا، پے در پے سارے منکے زمین تے گر جاندے. فرمایا اسی طرح قیامت تے قریب آسمان تو زمین تے فتنے نازل ہون گے. اتنی تیزی دے نال قیامت دے قریب زمین تے فتنے نازل ہون گے. ایک بندہ ایک فتنے تو بچنا چاہے گا، ایک فتنے تو بچن دی کوشش کر رہا ہوئے گا. فرمایا دوسرے فتنے دی لپیٹ چ آ جائے گا. ایک فتنے تو بندہ بچن دی کوشش کر رہا ہوئے گا، دوسرے فتنے دی لپیٹ اندر آ جائے گا. حضرات ذی وقار آج اگر کوئی بندہ کہے نا میں گھر بہ جانا ہے، دروازہ بند کر لینا ہے، نہ برادری نو ملنا ہے، نہ محلے داراں نو ملنا ہے، نہ رشتہ داراں نال کلام کرنی، میں فتنے تو بچ جاواں گا، نہیں بچ سکدا کیونکہ فتنے گھراں دے اندر داخل ہو گئے. اگر کوئی انسان کہے میں 24 گھنٹے مسجد وچ رہواں گا، باہر جانا نہیں، کسی نال وعدہ گھاٹا کرنا نہیں، میں فتنے تو بچ جاواں گا، نہیں بچ سکدا کیونکہ فتنے مسجداں دے اندر داخل ہو گئے. آئیے اپنے ایمان دی فکر کیجئے. یہ قیامت دی علامات نے، یہ قیامت دی نشانیاں نے، یہ قیامت دے فتنے نے. اگر ان تینوں سمجھ نہیں آئی، اے جو حدیث میں بیان کر رہا اس حدیث نو ذرا سنیا جے، پھر سوچیا جے اور اس حدیث دی صداقت تے غور کریا جے. فرمایا جدو قیامت قریب آئے گی نا، بالکل قیامت قریب آ جائے گی، اللہ دی زمین تے عورتاں دی تعداد زیادہ ہو جائے گی، مرداں دی تعداد کم ہو جائے گی.
آج اگر تو حدیث مصطفیٰ دی صداقت نو دیکھنا ہوئے، پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی زبان چو نکلے کلمات دی سچائی نو دیکھنا ہوئے، تینوں دور جان دی ضرورت نہیں، پنڈاں بستیاں شہراں ضلعیاں دی تینوں مردم شماری کرن دی ضرورت نہیں، اپنے گھر اندر بیٹھ جا، صرف اپنے خاندان دے مرد بھی گن لے، عورتاں بھی گن لے، حدیث مصطفیٰ دی صداقت تک تو خود ہی پہنچ جائے گا۔ حضرات ذی وقار محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے قیامت تے ایک ایک فتنے نو واضح کیتا ہے، قیامت دی ایک ایک نشانی نو محبوب کائنات نے واضح کیتا ہے۔ آپ نے امت دی مکمل رہنمائی فرمائی ہے، آپ نے امت نو مکمل تعلیمات دیتیاں نے، قیامت کے قریب کیا کیا ہوئے گا۔ فرمایا جدو قیامت بالکل قریب آ جائے گی، قیامت بالکل قریب آ جائے گی، رب دی زمین تو علم اٹھا لیا جائے گا، اللہ دی زمین تو علم اٹھ جائے گا۔ کیا مانا؟ علم نہیں رہے گا رب دی زمین تے۔ تسی کہو کہ مولانا ہون تے بڑے کالج نے، بڑیاں یونیورسٹیاں نے، بڑے سکول کم، کیڑا پنڈ ہے جس پنڈ پرائیویٹ سکول نہیں، سرکاری سکول نہیں، ہون تے تعلیم عام ہو رہی ہے، تسی کہندے ہو کہ علم اٹھ جائے گا۔ یقین جانو انہاں کالجاں دے اندر، یونیورسٹیاں دے اندر علم نہیں پڑھایا جا رہا، انہاں دے اندر تعلیم نہیں دیتی جا رہی۔ انہاں کالجاں یونیورسٹیاں دے اندر مت سمجھنا کہ تو اچھے کالج دے اندر اپنے بچے نو داخل کرا دیتا ہے، زیادہ فیس والے سکول تو اپنے بیٹے نو داخل کرا کے تو تربیت دا حق ادا کر دیتا ہے۔ مت یہ بات سوچنا ایک کالج یونیورسٹیاں اور سکول تیرے بیٹے نو تعلیم نہیں دے رہے، تیرے بیٹے نو تربیت نہیں دے رہے، انہاں کالجاں یونیورسٹیاں دے اندر تیرے بچے نو دنیا سکھن دے اور دنیا کٹھی کرن دے اور دنیا لٹن دے فنون سکھائے جا رہے ہیں، تعلیم نہیں دیتی جا رہی، فن سکھائے جا رہے ہیں۔ میں تے اس وکیل دی بات اکثر سنایا کرنا، وکیل دا باپ فوت ہویا ہے، جنازہ لایا گیا ہے، وکیل جڑا وہ جنازے چو باہر نکل گیا، صفحہ بن گئیاں نے، میت اگے آ گئی، وکیل جنازے چو باہر چلا گیا، لوگ کہنے لگے وڈا بندہ ہے، ہو سکتا ہے کسی دی آمد دا کوئی انتظار ہوئے۔ 5-10 منٹ لوگوں نے انتظار کیتا، تو انہیں پتہ ہے جنازہ لیٹ ہو جاتے بندے انتظار کر دے، 2 منٹ جماعت لیٹ ہو جائے تو مقتدی انتظار کر دے، مقتدی بڑے کالے ہوندے بج کے آپ ہی مسلے تے چڑھ جان گے۔ مسجد دا امام جے موجود ہے، مسجد دے اندر ہے، انہوں پتہ نہیں میں نماز، کئی مقتدی تو کالے ہوندے جہاں ادھروں ٹائم ہوئے گا نا نماز دا، استاد اور بیٹھے نے، استاد جی ٹائم ہو گیا نے، استاد دی اکھا کوئی نہیں، استاد نو نظر نہیں آ رہا ٹائم ہو گیا، استاد مسجد آیا ہی تو جماعت کران واسطے ہی ہے نا، استاد بہتر جاندہ ہے میں جماعت کس ٹائم کرامنی جی 2 منٹ اس لیٹ کر بھی دیتی ہے، ہو سکتا ہے کوئی نمازی نماز پڑھ رہے ہو جس کا خیال کر رہے ہو یا کوئی مسئلہ ہوئے گا۔ جدو ایک بندے نو تساں امام بنا دیتا ہے پھر اس دی اقتداء دے اندر رہو۔ حضرات ذی وقار وکیل جنازے چو باہر نکل گیا، لوگ کہنے لگے یار جلدی آؤ جنازہ پڑھیے، وہ کہنے لگا تسی جنازہ پڑھ لو، میں جنازہ نہیں پڑھنا۔ لوگوں نے کہ تیرا باپ ہے تو جنازہ کیوں نہیں پڑھنا؟ وکیل آندہ ہے گل سیدھی، میں اپنے باپ نال خیانت نہیں کر سکتا، میں اپنے باپ نال خیانت نہیں کر سکتا۔ لوگوں نے کہ یار گل کی ہے؟ وکیل آندہ ہے میرے باپ نے بڑا خرچہ کیتا ہے، میرا باپ کماندہ کماندہ بوڑھا ہو گیا ہے، میں کھاندہ کھاندہ جوان ہو گیا، میرے باپ دی کمر دوری ہو گئی، میرے باپ دے وال سفید ہو گئے، بڑا خرچہ کیتا ہے، میں نے بیرون ملک بھیج کر کے تعلیم دلوائی ہے، وکیل بنا دیتا ہے، لیکن میں نے میرے باپ نے جنازے دیاں دعاواں نہیں سکھائیاں، میں نے جنازے دیاں دعاواں نہیں آندیاں، میں تہاڈی منہ رکھنی کان جنازہ پڑھ لواں، ہاتھ بن کے کھڑا ہو جاواں، جدوں میں نے جنازہ پڑھنا آندا ہی نہیں، میں اپنے باپ نال خیانت نہیں کر سکتا۔ حضرات ذی وقار المیہ ہے، لمحہ فکریہ ہے، آئیے اپنی اولاد نو اللہ دا دین پڑھاؤ، اپنی اولاد نو قرآن و حدیث پڑھاؤ۔ یہ تیری اولاد انہاں کالجاں یونیورسٹیاں دے اندر علم نہیں حاصل کر رہی، صرف اور صرف دنیا کمان دے، دنیا کٹھی کرن دے طریقے اور فن سکھائے جا رہے ہیں۔ یہ ڈپلومے کروا کر کے اور یہ تعلیم دے کر کے کیا حاصل کیتا جا رہے ہیں؟ اور یہ بات یاد رکھو،
یہ بات میرے تو زیادہ تواڈے تے عیاں ہے، واضح ہے۔ کئی شہر ایسے، کئی لوگ اور سٹوڈنٹ اور کالج دے جناب طالب علم ایسے نے جنہوں نے چوکا اندر ہڑتالاں کیتیاں نے، اپنی سنداں جلائیاں نے، اپنے آپ نو خودکشی کیتی، اگ لگا دیتی ہے کی ہے جی اسی پڑھ لکھ گئے ہیں سانو نوکری نہیں ملتی۔ ملکی املاک نو نقصان پہنچایا ہے، لیکن آج تک تو ایک عالم ایسا نظر نہیں آئے گا جڑا چوکے چ آ جائے، جڑا روڈ تے آ جائے، اپنے قرآن پاک دی سند نو آگ لگا دے، جڑا احتجاج کرے مینو نوکری نہیں ملتی، میری تنخواہ تھوڑی ہے۔ اللہ رب العزت نے اس گئے گزرے دور اندر بھی اگر عزت و عظمت عطا کیتی ہے تو علماء نو عطا کیتی ہے۔ حضرات ذی وقار قیامت دے فتنے نے فرمایا قیامت قریب آئے گی، اللہ دی زمین تو علم اٹھ جائے گا، علم اٹھا لیا جائے گا۔ آج انہاں کالجاں دا زیادہ ہونا، یونیورسٹیاں دا بڑھ جانا، سکولاں دا بڑھ جانا، اور میں تے حیران ہونا اس باپ تے، پتہ نہیں وہ دی عقل کدھر چلی گئی۔ ایک بچہ جڑا 5 کلاساں پاس کردا ہے نا، غریب گھر دا بچہ، او دیاں وردیاں، او دیاں کتاباں، سکول دیاں فیساں، ویناں رکشیاں دیاں فیساں، او دی ٹیوشن دیاں فیساں، او دے نخرے، او دا کھانا پینا۔ ایک غریب گھر دا بچہ جدو 5 کلاساں تو فارغ ہوندہ ہے نا، 5 لاکھ روپیہ کھا چکے ہوندہ ہے۔ ایک غریب گھر دی بات کر رہے ہیں، امیر دی نہیں۔ ایک بچہ جدو 5 کلاساں پاس کر دے 5 لاکھ روپے کھا چکے ہیں، تو جڑا 5ویں کر گیا انہوں قرآن پڑھنا سیدھا نہیں آندا، نماز اسروں نہیں آندی، ترجمہ اسروں نہیں آندا، جنازے دی دعاواں اسروں نہیں آندیاں۔ ایک طرف اتنا دنیاوی تعلیم تے خرچ کیتا جا رہا ہے، دوسری طرف قرآن پاک مفت پڑھایا جا رہا ہے، کوئی پڑھن واسطے تیار ہی نہیں ہے، کوئی اپنے بیٹے نو پڑھان واسطے تیار ہی نہیں ہے۔ حضرات ذی وقار ایک قیامت دی علامت ہے، ایک قیامت دا فتنہ ہے۔ فرمایا جدو قیامت قریب آئے گی رب دی زمین تو علم اٹھ جائے گا۔ اور بھی کئی ایک فتنے نے، لیکن میں صرف مختصر وقت کے اندر ایک فتنے دا ذکر کرنا چاہنا، طبیعت بھی ساتھ نہیں دے رہی، پھر کسی موقع تے انشاءاللہ تفصیلی گفتگو ہو جائے گی۔ آئیے توجہ فرمائیے، جڑی بات میں بیان کرنا چاہنا، فرمایا جدو قیامت قریب آئے گی میری امت تے مرداں دے اندر ایک فتنہ ظاہر ہوئے گا۔ وہ فتنہ کیا ہے؟ ذرا حدیث تے غور کرنا۔ میرے اور توڑے پیر و مرشد جناب محمد کیا دیو صلی اللہ علیہ وسلم۔ درود پاک ایک ایسا عمل ہے نا، بندہ دعا کرے نا، دعا کرے، ایک فرشتہ لکھدا ہے، جدو بندہ درود پڑھنا شروع کردا ہے نا، 2 فرشتے مصروف ہو جاندے ہیں۔ ایک فرشتہ نیکیاں لکھنا شروع کر دیندہ، 2 گناہ مٹانا شروع کر دیندہ۔ رسول اللہ دی حدیث ہے نا، جس نے میرے تے 1 مرتبہ درود پڑھیا اللہ انہوں 10 رحمتاں عطا کرے گا، 10 دیاں خطاواں مٹ جان گیاں، 10 درجے جنت کے اندر بلند ہو جان گے۔ درود ایک ایسا عمل ہے جدو بندہ پڑھنا شروع کردا ہے 2 فرشتے مصروف ہو جاندے۔ اس واسطے محبت اور پیار دا اظہار کیجئے۔ میرے اور توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماندے نہ لَيَأْتِيَنَّ عَلَى النَّاسِ زَمَانٌ لا يبال المرء بما اخذ المال امن الحلال ام من الحرام۔ فرمایا میری امت ایک وقت ایسا بھی آ جائے گا، میری امت مردوں دے اندر ایک فتنہ ظاہر ہوئے گا، یہ ایسا سخت ترین فتنہ ہے۔ لوگوں جڑا بندہ اس فتنے دی لپیٹ اندر آئے گا، یہ فتنہ بندے نو قاتل بنا دے گا، یہ اتنا سخت فتنہ ہے، یہ فتنہ بندے نو غاصب بنا دے گا، یہ اتنا سخت فتنہ ہے۔ جڑا بندہ اس فتنے دی لپیٹ اندر آ جائے
जाए गा। फरमाया ये फितना बंदे नू जनाब हासिद बना देवेगा। जिहड़ा बंदा इस फितने दी लपेट अंदर आ जाएगा ये फितना बंदे नू चोर ते डाकू ते उचक्का बना देवेगा। जिहड़ा बंदा इस फितने दी लपेट अंदर आएगा फरमाया उहदे दिल दी नरमी खत्म हो जाएगी। जिहड़ा बंदा इस फितने दी लपेट अंदर आएगा मेरे महबूब पैगंबर फरमाते ने ऐसा बंदा करीब है कि अपने ईमान तो भी हाथ धो बैठे। जिहड़ा बंदा इस फितने दे करीब इस फितने दी लपेट अंदर आ जाएगा जिस बंदे तक ये फितना पहुँच जाएगा ये फितना बंदे नू कातिल गासिब चोर डाकू हासिद दिल दे विचों मुहब्बत खत्म कर देगा। मुसलमानां दे दरमियान जिहड़ी बामी हमदर्दी है ये फितना दिलां दे विचों हमदर्दी खत्म कर देगा। ये फितना वालिद दा एहतराम खत्म कर देगा। ये फितना माँ दी मुहब्बत खत्म कर देगा। ये फितना भाई दा प्यार खत्म कर देगा। ये फितना मुसलमान दी हमदर्दी दिल दे विचों निकाल देवेगा। जिहड़ा बंदा इस फितने दी लपेट अंदर आएगा मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने ओ ईमान तो हाथ धो बैठेगा उहदे नज़दीक हलाल और हराम दी तमीज़ ही खत्म हो जाएगी। जिहड़ा फितने दी लपेट च आएगा उस दे ईमान दे विचों ये बात खत्म हो जाएगी कि मैं माल जो हासिल कर रहा वां हलाल है या हराम है। इस फितने दा नाम हुब्बुल माल दा फितना है। इस फितने दा नाम खुद गर्जी दा फितना है। इस फितने दा नाम माल दी मुहब्बत दा फितना है। आज इस उम्मत के अंदर ये फितना आम हो चुकिया है। इतनी महंगाई है नहीं जितनी असा वेखा वेखी कीती हुई है। इतनी महंगाई है नहीं जितनी दुकानदारा वेखा वेखी महंगाई कर देती है। सुनी सुनाई बात फैलाई जा रही है। इतना बेचारा इमरान खान मजलूम है नहीं जितनी उन्होंने गालियाँ फै रही हैं। इतनी महंगाई है नहीं जितनी वेखा वेखी दे अंदर महंगाई की जा रही है। दिलों के विचों हमदर्दी खत्म हो गई है। दिलों के विचों उल्फत और प्यार खत्म हो गया है। मैं दूर दी तुहानू किहड़ी बात सुनावां। मैं अपने तुहानू पिंड बस्ती फरूका दी बात सुनावां। साडे शहर दे अंदर एक बाप सी उहदे दो बेटे सन स्कूल दा उस्ताद सी। एक बेटे की शादी कर दी। वो बेटा आंदा अब्बा जी जमीन वंड दो मेरा हिस्सा मैनू दे दो। बाप आंदा बेटा दूजे भाई की शादी करन दे फिर मैं जमीन वंड देंगा। इस बेटे ने दोस्त को गाड़ी उधार मांग करके उहदे अंदर बैठे सर दे ऊपर हैलमेट पहन लिया और बाप स्कूल तो वापस आ रहा है। इसी बच्चे वास्ते फ्रूट लेके आ रहे हैं। इसी बदबख्त बेटे वास्ते सब्ज़ी और खाना लेकर के आ रहे हैं। इस बदबख्त और जालिम और गासिब और कातिल बेटे ने तेज़ रफ्तार अपने बाप दी साइकिल के अंदर गाड़ी मार करके अपने सके बाप को कत्ल कर दिता। दूर दी बात क्या है अदालतों के चक्कर लगा करके देखो सका भाई सके भाई का गिरबान पकड़ करके खड़ा है। क्या है क्या साढ़े मामलात घर च हल नहीं हो सकते। अदालत जान की जरूरत क्या है। हजरात बंदे फितनिया की लपेट च आ गए ने। फितने आम हो गए ने क़यामत दे। फरमाया जो क़यामत करीब आएगी ये फितना इतना तेज़ी नाल फैल जाएगा लोगों के ज़हनां दे विचों दिमाग दे विचों ईमान दे विचों हलाल और हराम की तमीज़ ही खत्म हो जाएगी। जबकि कुरान की आंदा है अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनू कुलू मिनत तय्यिबाति वअमलू सालिहान इन्नी बिमा तअमलून अलीम। फरमाया ए ईमान वालो ए ईमानदारो कुलू मिनत तय्यिबात पाकीज़ा रिज़्क़ खाओ तय्यब रिज़्क़ खाओ। कुलू मिनत तय्यिबात तय्यब रिज़्क़ खाओ। इस कुरान दी आयत दे नाल जोड़ जोड़िए हदीस मुस्लिम मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक फरमाते ने इन्नल्लाह तय्यबुन ला युक़बलु इल्ला तय्यबा। अल्लाह तय्यब ते तय्यब नूं ही कबूल कर दे। अल्लाह तय्यब ते तय्यब नूं ही कबूल कर दे। तय्यब खान दा हुक्म देंदा या अय्युहल्लज़ीना आमनू कुलू मिनत तय्यिबाति वअमलू सालिहा। ए ईमान वालो तय्यब खाओ तय्यब खाओ तय्यब तय्यब रिज़्क़ खाओ तय्यब हलाल नहीं तय्यब हलाल और है तय्यब और है।
توجہ ایک بریک نقطہ ہے، اس دے درمیان ایک بریک فرق ہے۔ ایک بندہ کہنے لگا سی جے بکرا ذبح کر دیا دربار دے نام تے جا کے، وہ حرام کیویں ہو جاتا ہے؟ بکرا تو حلال ہے، ایک بکرا ہے وہ پکڑے ہے جا کے دربار تے کسی بزرگ دے نام تے ذبح کر دیتا ہے، وہ حرام کس طرح ہو گیا؟ قرآن انما حرم علیکم المیتام والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ، قرآن دی اس آیت نے واضح کیتا ہے کو بکرا حرام ہو گیا ہے، وہ طیب نہیں رہا، طیب نہیں رہا، حکم کس چیز دا ہے؟ طیب کھاؤ، وہ طیب نہیں رہ گیا، طیب کیوں کیا جاندہ ہے؟ ایک بکرا، ایک بندہ بکرا لیندہ ہے پیسے نال تے ذبح کردہ ہے اللہ دے نام تے، وہ حلال ہے، طیب ہے۔ تے جے ایک بندہ بکرا چوری چک لوے تے جا کے ذبح کر دے او طیب نہیں ہے۔ اللہ فرماندے نے اے ایماندارو طیب کھاؤ، عقیدہ بھی طیب، عمل بھی طیب، کلمہ بھی، پہلا کلمہ طیب میں نا طیب۔ قرآن الم تر ان اللہ کلمۃ طیبۃ کشجرۃ طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء، اللہ پاک نے طیب دا حکم دیتا ہے، کلمے دی مثال بھی طیب دے نال دیتی ہے کہ تے اللہ فرماندے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم، حضرات ذی وقار طیب کھان دا حکم ہے، پاکیزہ کھان دا حکم ہے، طیب دا حکم رب نے دیتا ہے۔ حرام تو اللہ ذوالجلال والاکرام نے منع فرمایا، حرام نو حرام کیتا ہے، حرام دے قریب نہ جاؤ۔ آج لوگاں دی رزق حرام ہو چکے نے، رزق بندہ کھا تو رہا ہے لیکن رزق مشکوک کھا رہا ہے، روزی تو آ رہی ہے لیکن روزی مشکوک ہے، حرام ذرائع دے نال آج رزق اکٹھا کیتا جا رہا ہے، لوگاں دے وچوں یہ تمیز ختم ہوندی جا رہی ہے کہ آن والا رزق حلال ہے یا حرام ہے۔ فرمایا جدو قیامت قریب آئے گی حلال اور حرام دی تمیز ختم ہو جائے گی۔ اور بات یاد رکھنا، حدیث صحیح البخاری اندر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے جدو قیامت قریب آئے گی اللہ دی زمین تے ایسے لوگ آن گے جنہاں کولو گواہی منگی نہیں جائے گی، وہ گواہی دین گے، جھوٹی گواہی دین گے، گواہی منگی نہیں جائے گی، گواہ بڑھن نو تیار ہو جان گے۔ عدالتاں ہی سارے گواہ جھوٹے ہی نہیں، کیڑے سچے گواہ ہوندے نے عدالتاں وچ؟ فرمایا قیامت جدو قریب آئے گی لوگ جھوٹی گواہی دین گے۔ دوسری بات نبی علیہ السلام فرماندے نے رزق دے اندر وہ خیانت کرن گے، رزق دے اندر خیانت کرن گے، حرام رزق کھان گے۔ فرمایا دا نقصان ہوئے گا، اللہ رب العزت انہوں نے بیماری لا دے گا، انہوں دے اندر موٹاپا ظاہر ہو جائے گا۔ قیامت جدو قریب آئے گی موٹاپا، ہن سارے بندے موٹے ہی نہیں ہوندے ویندے، گھرچ بیبیاں موٹیاں نہیں ہوندیاں ویندیاں۔ کیا ہے قیامت دی علامت ہے؟ تو دکان تے بہ کے حرام اکٹھا کرنا ہے، او دا اثر تیری اولاد تے ہو جاتا ہے۔ بعض اوقات اس طرح بھی ہوتا ہے کہ بندہ حرام رزق اکٹھا کر رہا ہے، اس دی بیوی، اس دی بیٹی، اس دی اندر کوئی گناہ ظاہر ہو جاتا ہے، راستے کھل جاندے نے حرام رزق دی وجہ تو اللہ دعا اور نماز قبول نہیں کر دے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام فرماندے نے جس بندے دے پیٹ اندر ایک لقمہ حرام دا چلا جائے، جدے پیٹ اندر ایک لقمہ حرام دا چلا جائے، اللہ 40 دن او دی کوئی عبادت قبول ہی نہیں کر دے۔ 40 دن تک سجدے کردہ رہے، نمازاں پڑھدا رہے، صدقے کردہ رہے، حتیٰ کہ اللہ حج بھی قبول نہیں کر دے۔ حج جیسا عظیم عمل بھی رب قبول نہیں کر دے، حج جیسی عظیم عبادت بھی رب قبول نہیں کر دے، جبکہ حدیث اندر آندے محبوب کائنات فرماندے نے جو حاجی نے احرام بن کر کے گھروں نکل پے نے، فرمایا ضیوف الرحمان، اے اللہ دے مہمان نے، اللہ دے ذمے فرض ہوندہ ہے کہ اپنے مہمانوں دی قدر کرے۔ اللہ حاجیاں دی قدر کردہ ہے،
اللہ حاجیاں دی دعا قبول کردا ہے۔ اور نبی علیہ السلام فرماندے نے سب تو زیادہ شیطان میدان عرفہ والے دن روندا ہے، یوم عرفہ والے دن شیطان سب تو زیادہ یوم العرفہ نو روندا ہے، اپنے سارے شیطان مٹی پا لیندا ہے۔ کیوں؟ شیطان آندا ہے اس بندے نو میں چوری تے لگائی رکھیا، جھوٹ تے لگائی رکھیا، اس بندے نو میں زنا تے لگائی رکھیا، گناہ تے لگائی رکھیا، آج آ گیا یوم عرفہ والے دن، آ گیا میدان عرفات کے اندر، روئے گا، گڑ گڑائے گا، اپنے مالک کے سامنے ہاتھ پھیلائے گا، توبہ کرے گا، اللہ دی توبہ قبول کرے گا، میری 20 سال 30 سال 50 سال دی محنت ضائع ہو جائے گی۔ یہ دی توبہ رب انج قبول کرے گا، یہ دی گناہ نو ہی رب نیکی تبدیل فرما دے گا۔ جدو بندے دی توبہ اللہ قبول کر دین، گناہ بھی نیکیاں بن جاندے نے۔ فرمایا سب تو زیادہ شیطان یوم عرفہ نو اپنے سارے چ مٹی پا لیندا ہے، پریشان ہوندا ہے شیطان کہ میں انہوں 50 سال تو اس تے محنت کرتا رہا، اس تو زنا کرواندا رہا وا، اج یہ توبہ کرے گا، اللہ دی توبہ قبول کرے گا، میری ساری محنت تے پانی پھر جائے گا۔ پھر آپ نے ایک بندے دا ذکر فرمایا ہے، نبی علیہ السلام فرماندے نے یطیل السفر، ایک بندہ لمبا سفر کر کے بیت اللہ آیا ہے، خلاف کعبہ نال چمٹ گیا ہے اور اللہ دے سامنے عاجزی کردے، آپ فرماندے نے اشعث اغبرا، ادھے بال بھی پراگندہ نے، ادھی حالت بھی بڑی بری بنی ہوئی ہے، کپڑے بھی میلے نے، دور دراز تو سفر کر کے آیا ہے تے بیت اللہ دے غلاف نو پکڑ کر کے کی آندا ہے، یا رب اے اللہ میری دعا قبول کر لے۔ اور یہ نقطہ بھی یاد کر کے لے جاؤ، جیڑا بندہ لفظ رب دے نال دعا کر دے اللہ اس دعا نو رد نہیں جے فرماندے، جڑی دعا لفظ رب دے نال کیتی جائے ایسی دعا اللہ رد نہیں جے کر دے۔ آدم علیہ السلام نو اللہ نے جنت چو نکال دیتا ہے، غلطی ہو گئی ہے، خطا ہو گئی ہے، آدم علیہ السلام نے دعا کیتی ہے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ نے دعا قبول فرمائیے یا نہیں؟ لفظ رب دے نال جڑی بھی دعا کی تھی جائے اللہ دعا قبول فرما لے۔ اور بھی انبیاء دیاں دعاواں میرے ذہن اندر نے، لیکن وقت اور گلا اور صحت اجازت نہیں دے رہی۔ جڑی بات میں تنوں سمجھانا چاہنا، بیت اللہ دے غلاف نو پکڑ کر کے چمٹ کر کے حرم دے اندر آ کر کے دعا کر رہے ہیں تے کی آندا ہے، یا رب اے اللہ میری دعا قبول کر لے، میری حال دیکھ، آسمان تو آواز آندی بندے اپنی چال دیکھ، مطعمہ حرام مشربہ حرام ملبسہ حرام غذی بالحرام انا یستجاب لہ۔ اے میرے بندے تیرا کھانا حرام دا، اے میرے بندے تیرا پینا حرام دا، اے میرے بندے تیرا لباس حرام دے پیسے دا، تیری غذا حرام دی، دس میں تیری دعا کیویں قبول کر لواں؟ حرام خور بندے دی دعا بیت اللہ دے اندر بھی قبول نہیں جے ہوندی۔ جڑا بندہ اپنے رزق نو مشکوک رزق کھاندا ہے، حرام رزق کھاندا ہے، اپنی اولاد نو حرام رزق کھواندا ہے، ایسے بندے دیاں دعاواں آسمان تے نہیں جے چڑھدیاں۔ ہن ساڈیاں دعاواں کیوں نہیں قبول ہوندیاں؟ کیڑا چوک ہے جتھے دعا نہیں ہو رہی؟ اللہ پاک عمران خان نو مگرولا ہے۔ کتنی عوام دعا کرن والی، لیکن آسمان تے دعا چڑھ دی کیوں نہیں؟ ساڑا رزق مشکوک ہے۔ جس انسان دا رزق مشکوک ہوئے وہ دی دعا آسمان تے نہیں چڑھ دی، اللہ دعا قبول نہیں کر دے۔ بلکہ ایک حدیث سننا، میرے اور توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی علیہ السلام کو ایک صحابی آئے نے، صحیح البخاری اندر حدیث ہے، نام حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ، آندے نے محبوب جی میرے واسطے دعا کرو،
میں جیڑی بھی دعا کراں اللہ میری ہر دعا قبول فرما لوے، اے میرے واسطے دعا کر دیو۔ نبی علیہ السلام فرماندے نے سعد اگر تو چاہنا ہے تیری ہر دعا قبول کیتی جائے، فرمایا اطب مطعمک، اپنا کھانا پاک کر لے، اے سعد اپنا کھانا اپنا لقمہ پاک کر لے، اپنی روزی پاک کر لے۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جس دن میرے پیغمبر نے مینوں وصیت فرمائی ہے اس تو بعد کدے میں اپنے پیٹ اندر مشکوک لقمہ نہیں اتاریا، جدو بھی کھادا ہے حلال رزق کھادا ہے، جدو بھی کھادا ہے پاکیزہ تے طیب کھادا ہے۔ پھر حضرت سعد مستجاب الدعوات بنے یا نہ بنے، صحیح البخاری اندر دوجی حدیث ہے، حضرت سعد امیر عمر دے زمانے اندر کوفے دے گورنر نے ایک بندے نے خط لکھ دیتا ہے حضرت سعد دے خلاف، خط آ گیا مدینہ الرسول اندر امیر عمر رضی اللہ تعالی عنہ دے کول۔ سیدنا عمر نے جدو خط پڑھیا ہے حضرت سعد تے اعتراضات کیتے گئے نے، نیچے اس بندے دا نام بھی لکھیا ہے، حضرت عمر خط پڑھ کے پریشان ہو گئے، پیغمبر دے صحابی تے اعتراض کیتا جا رہا ہے، فرمایا ایک ٹیم بھیجی کچھ ساتھی بھیجے، فرمایا جاؤ کوفے اندر جا کر کے تسلی کرو تشفی کرو، اگر واقعی یہ حضرت سعد دیاں غلطیاں ہومن پھر سعد نو میرے کو لے کر کے آیا جے، اگر لوگ کون سعد اندر عیب تے غلطیاں نہیں پھر اے خط حضرت سعد نو دے دیا جے۔ آئیے ٹیم تابعین دی ٹیم آئیے کوفے دے اندر گھر گھر دا دروازہ کھٹکھٹا کر کے سعد دے بارے پوچھیا گیا ہے، ہر بندے نے کلمہ خیر آکھیا ہے، کوئی شکایت نہیں آئی۔ ایک خط حضرت سعد دے کول پہنچ گیا، نیچے اس بندے دا نام بھی لکھیا جنہیں خط لکھیا سی، حضرت سعد نے اس بندے نو بلا لیا ہے، فرمایا خط تساں لکھیا ہے جی، یہ خط میں لکھیا میرے خلاف لکھیا جی، تواڈے خلاف لکھیا ہے۔ حضرت سعد فرماندے نے میں تینوں دعاواں کرنا وا، اگر تو سچا ہے تے دعاواں میرے خلاف ہو جان، اگر تو جھوٹا ہے تے دعا تیرے خلاف ہو جائے۔ حضرت سعد نے دعا واسطے ہاتھ اٹھا لے، پیچھے وصیت کی سی اطب مطعمک، اے سعد کھانا پاک کر لے اللہ تیری ہر دعا قبول کرے گا۔ حضرت سعد فرماندے نے میں ہم مشکوک لقمہ بھی اپنے پیٹ چ نہیں اتاریا، اج دعا واسطے ہاتھ اٹھائے نے، دعا کیتی ہے، پہلی دعا کیتی اے اللہ اس بندے دی عمر لمبی کر دے، اے میرے اللہ اس بندے تے فقر و فاقہ مسلط کر دے، اے میرے اللہ اس بندے نو فتنے اندر مبتلا کر دے۔ سعد تو دنیا تو چلے گئے، امیر عمر دا زمانہ گزر گیا، امیر عثمان دا زمانہ گزر گیا، سیدنا علی دا زمانہ گزر گیا، اس بندے دی عمر اتنی لمبی ہو گئی، اتنی لمبی ہو گئی، ایدیاں اکھاں دا ماس ایدیاں اکھاں تے چڑھ گیا ہے، جدو بھی اس نے ویکھنا ہوندا انج کر کے اپنا ماس اتنو چک کر کے ویندا، اتنی لمبی عمر ہو گئی اس بندے دی، فقر و فاقے دی حالت کفیت اے آ کہ گلیاں دے ککھاں نو بھی ترسیا کردا سی، اور چوکاں اندر کھڑے ہو کر کے انج انج اکھاں چک چک کر کے لوگاں دیاں دھیاں بہنا ول اس طول ویندا سی، لوگ کہندے سن اس بابے تو بچ جاؤ، انہوں پیغمبر دے صحابی دی بد دعا لگ گئی ہے۔ حضرت سعد مستجاب الدعوات بنے یا نہ بنے؟ بنے نا، کیوں؟ کھانا پاک کیتا ہے رب نے، ہر دعا قبول فرما لئیے۔ حضرات ذی وقار جڑا بندہ جس دا کھانا مشکوک ہے اللہ اس دی کوئی عبادت قبول نہیں کر دے۔ سنن نبی داؤد میرے اور توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرما دینے ایک بندہ 10 درہم دا قمیض خرید دا ہے، 10 درہم دا لباس خرید دا ہے، 7 درہم دا لباس خرید دا ہے، 9 درہم حلال دے، 1 درہم حرام دے، ایک مرتبہ اپنے جسم تے قمیض پہن لے ہے، نماز نہیں پڑھی، کوئی عبادت نہیں کی، فرمایا ایک مرتبہ اس دے وجود تے لباس آ گیا ہے، 40 دن تک اللہ رب العزت اس دی کوئی عبادت قبول ہی نہیں فرما رہی۔ آئیے اپنا لقمہ چیک کیجئے، اپنا کھانا چیک کیجئے۔ لَيَأْتِيَنَّ عَلَى النَّاسِ زَمَانٌ، فرمایا جدو قیامت قریب آئے گی لوگاں تے ایسی حالت بن جائے گی، لوگاں دے وچوں حلال حرام دی تمیز ختم ہو جائے گی۔ اگر انج نہیں سمجھ آئیے میں بات اختتام مل لے کر کے آواں ایک حدیث تے غور کرنا، میرے اور توڑے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम। नबी अलैहिस्सलातु वस्सलाम गए ने एक जंग दे अंदर, आपने गज़वा कीता है, आपने लड़ाई कीती है, कुफार कुछ मारे गए ने, कुछ नस गए ने, कुछ कैदी बन गए ने, अल्लाह ने फतह दे दी है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने ऐलान फरमा देता है, फरमाया मेरे साहबा जिहदे कुल जो माल ले करके आ जाए बैतुल माल दे अंदर जमा करा देवे। आप माले गनीमत जमा कर रहे ने, एक साहबी ने एक चादर माले गनीमत दे विचों रख लईए, नहीं जमा करवाई, एक चादर अपने कोल रख लईए। नबी अलैहिस्सलाम ने माल तकसीम कर देता है। आप वापस आ रहे ने, जिहाद तो वापस आ रहे ने, जेड़े काफिर नस गए सन ये अगे ताक ला करके रस्ते अंदर बैठे ने। इन्हें नबी अलैहिस्सलातु वस्सलाम नू देख करके अचानक हमला कर देता है। एक काफिर ने नेज़ा मारे है, नबी अलैहिस्सलाम दे नाल ए सहाबी जा रहा है जिन्हें एक चादर रख ली सी, ये सहाबी नाल जा रहा है। आप बच गए ने, इस सहाबी नू नेज़ा लग्या है, सहाबी शहीद हो गया है। एक दूजा सहाबी आंदा है, वाह यार तेरे मुकद्दर तेरे नसीब, नहीं शहीद होया ते मैदान जिहाद अंदर तलवारां दे साए दे नीचों बच के आ गए हैं, जिथे तलवारां चल रही सन उथों बच के आ गए हैं। नहीं शहीद होया ते मैदान जिहाद शहीद नहीं होया। जिते नू शहादत दी मौत आई है ते जांदियां जांदियां रस्ते च आ गई है, तू ते जन्नत दे अंदर उड़ रहा होएगा, सैरा कर रहा होएगा। आप फरमाते ने तू जन्नत दी गल करना है, मैं वेख रहा वां जिहड़ी एक चादर ने माले गनीमत दे विचों रख लई सी, वो चादर दे आसे पासे लिपटी हुई है ते अग दी तरफ उन्होंने लै करके जा रही है कौन? सहाबी रसूल है। फरमाया जिहड़ी चादर रख लई सी, ये चादर इनू अग दी तरफ लै करके जा रही है। इतनी बात जो बयान की है, एक सहाबी दौड़दा होया आया है, आकर के महबूब कायनात अलैहिस्सलातु वस्सलाम दे नाल चिमट गया है। महबूब फरमाते ने की होया है? इन्हें इंज करके अपनी जेब दे विचों 2 तस्मे निकाले ने। साहबी आंदा है, महबूबा मैं भी माले गनीमत दे विचों 2 तस्मे रख लै सन, मेरी जूते दे तस्मे नहीं सन, मैं रख लै सन कि अपने जूते नूं तस्मे पावांगा। नबी अलैहिस्सलाम जी जे इंज दी गल है ते तस्मे कबूल फरमा लो। आप फरमाते ने तू ऐलान सुनिया सी? जी मैं ऐलान सुनिया सी। फरमाया तस्मे लै जा, क़यामत वाले दिन ले करके आना, मेरा रब चाहे तेनू मुआफ़ करे, मेरा रब चाहे तेनू अजाब देवे। मैं मुहम्मद जूती दे तस्मिया दे खाइन नू भी अपने कोल नहीं बैण देंदा। असी ते भाइयां दे हक खा गए, असी ते भैणां दी विरासत खा गए, सानू असर नहीं होंदा। की आने जे भैन विरासत मंग लै, तू मैथों गई हो मैं तैथों गई हूँ, तेरी साड़ी कबर वख हो गई। कबरां तो अगे ही वख ही होंदियां। हजरात दी वकार किते इंज ना होए पढ़ियां नमाज़ां ज़ाया हो जान, कीतियां इबादतां बर्बाद हो जान, कीते सदके खैरात ते हज्जां अल्लाह दी इबादत च कबूल ही ना होवन। आई अपना लुकमा पाक कीजिए, अपनी रोज़ी पाक कीजिए। या अय्युहल्लज़ीना आमनू कुलू मिनत तय्यिबाति वअमलू सालिहा इन्नी बिमा तअमलून अलीम। थोड़ा कमा लो, थोड़ा कमा लो, बरकत दी दुआ करो, थोड़ा कमा लो, बरकत दी दुआ करो, अपने मालिक के सामने आजिज़ी करो। लोगो जिहड़ी चीज़ अल्लाह ने तुहाडे मुकद्दर दे अंदर नहीं लिखी, दुआ दे जरिए वो चीज़ तुसी अल्लाह कोलों लै सकदे हो। तकदीर दियां बातां अज तक ते मसला इंजे सुनदे आया कि तकदीर लिख दी गई है, जो मुकद्दर च वही होना है। सुनो मसला मैं समझाना चाहना वा, एक चीज़ अल्लाह ने तेरे मुकद्दर अंदर नहीं लिखी, शादी तेरे मुकद्दर अंदर नहीं लिखी, तेरा घर तेरे मुकद्दर अंदर नहीं लिखिया, गाड़ी तेरे मुकद्दर अंदर नहीं लिखी, औलाद तेरे मुकद्दर अंदर नहीं लिखी। तू दुआ दे जरिए अल्लाह को लै सकना है, क्योंकि अल्लाह तकदीरां लिखाण ते भी कादिर है ते मिटाण ते भी, मिटा के नवियां लिखाण ते भी कादिर। अल्लाह तकदीर मिटाने पे भी कादिर है। अगर मान लिया जाए तकदीर लिख दी गई है, अब मिट नहीं सकती, इसका मतलब है नऊज़ुबिल्लाह रब तो फिर मोहताज हुआ।
جو تقدیر نہیں مٹا سکدا، اللہ تقدیر لکھان تے بھی قادر ہے، تقدیر مٹان تے بھی قادر ہے، اور نہیں لکھوان تے بھی قادر ہے۔ اس واسطے جو چیز تیرے مقدر وچ نہیں لکھی اللہ کو دعاواں دے ذریعے تو منگ سکنا ہے، دعا دے ذریعے وہ چیز تو اپنے رب تو حاصل کر سکنا ہے۔ دعا کتھے کتھے اثر رکھ دیئے ایک الگ موضوع ہے۔ قرآن پڑھیے، قرآن یونس علیہ السلام سے بڑھ کر مصیبت کسی انسان پہ نہیں آئے گی۔ اتنا بڑا دکھی، اتنا بڑا پریشان حال بندہ تو پوری کائنات وچ نہیں ملے گا۔ یونس علیہ السلام نے قوم نو خبر دے دیتی ہے تواڈے تے عذاب آ جائے گا، آپ بستی چھوڑ کر کے چل پینے جا کر کے، اللہ دا حکم اجے نہیں آیا، اجے آسمان تو وہی نہیں آئی۔ یونس علیہ السلام بستی چھوڑ کر کے چلے گئے نے، اپنی قوم نو چھوڑ کر کے چل پینے۔ اگے دریا آ گیا، یونس علیہ السلام دریا تو پار جانا چاہتے نے، کشتی اندر بہ گئے نے، کشتی بھنور اندر پھنس گئی ہے تے ملاں کی آندا ہے میری کشتی جدوں بھی بھنور پسدی تاں پسدی جے کوئی نسے ہویا غلام آ رہا ہوئے، میری کشتی اندر کوئی بندہ ایسا بیٹھا ہے جڑا اپنے مالک نو ناراض کر کے آ رہا ہے، وہ مہربانی کرے اتر جائے ورنہ ساری کشتی ڈوب جائے گی۔ کون اترے کشتی تو نیچے، کون اترے کشتی تو نیچے۔ انہوں نے قرآن اندازی کیتی ہے، نام لکھے نے، پرچیاں پائیاں نے، یونس علیہ السلام دا نام نکل آیا ہے، دوجی مرتبہ پرچی پائی ہے پھر یونس علیہ السلام دا نام نکل آیا ہے، تیسری مرتبہ قرآن اندازی کیتی ہے پھر یونس علیہ السلام دا نام نکل آیا ہے۔ جدو تیسری مرتبہ نام نکلیا تے جان دیتے ہیں سن یونس علیہ السلام نو، پہچانتے ایسی تعارف تے ایسی یونس علیہ السلام دا ملان دا اتنا قیمتی انسان ضائع کرن دے قابل تے نہیں، لیکن کی کریے ہن ساری کشتی ڈب دی ہے۔ یونس علیہ السلام نو آندے نے اتر جاؤ کشتی تو نیچے۔ یونس علیہ السلام کشتی دے پھٹے تے کھڑے ہو کر کے چھلانگ لگا رہے نے، کدھر؟ پانی دے اندر جا رہے نے، چھلانگ لگائیے پانی دے اندر، کود گئے پانی اندر۔ اللہ فرماتے ہیں ایسا ایک مچھلی نو حکم دے دیتا ہے، مچھلی نے منہ کھولے ہے، ادھروں پانی دے اندر کودے نے، ادھر مچھلی نے منہ کھول لیا ہے۔ یونس علیہ السلام سیدھا مچھلی دے پیٹ دے اندر۔ لاؤ کوئی ایسی مثال، اتنا بڑا دکھی انسان، اتنا بڑا کوئی مصیبت دے اندر پھسے ہویا انسان۔ یونس علیہ السلام جدو گئے نے مچھلی دے پیٹ اندر تے مچھلی دے پیٹ دے اندر آواز آ رہی ہے، مچھلی دے پیٹ دے وچوں سبحان اللہ دی آواز آ رہی ہے۔ اتھے یونس علیہ السلام نو خیال آیا تے پھر دعا کیتی ہے، کیا کیا ہے؟ لا الہ الا انتا سبحانک انی کنت من الظالمین۔ یونس علیہ السلام نے دعا کی تھی کتھے جا کر کے؟ قرآن اللہ پاک فرماندے نے لولا انہو کان من المسبحین للبث فی بطنہ الى یوم یبعثون۔ فرمایا اگر ساڑا نبی ساڑے کلو دعا نہ کردہ مچھلی دے پیٹ اندر، اگر ساڑا یونس پیغمبر نبی رسول مچھلی دے پیٹ اندر ساڑے کلو دعا نہ کردہ، اللہ فرماندے نے اسی قیامت تک اپنے نبی نو مچھلی دے پیٹ دے اندر رکھ دے۔ دعا کتھے کتھے اثر رکھ دی ہے، تھوڑا کما لو دعا کیتا کرو، دعا زیادہ کرو، کما تھوڑا لو دعا زیادہ کرو۔ اللہ جی میں پاک ہونا چاہنا، میں نو پاک کر دے، میں نو رزق پاک عطا کر دے، میں تیری نافرمانی نہیں کرنا چاہتا، خیانت نہیں کرنا چاہتا، حرام نہیں کھانا چاہتا۔ حضرات ذی وقار اپنا لقمہ پاک کیجئے، اپنی روزی پاک کیجئے، اپنا کھانا پاک کیجئے۔ آج دنیا دے اندر حرام پھیلایا جا رہا ہے سود دے ذریعے اور مختلف کاروباراں دے ذریعے، جناب مختلف قسم دینا انداز دے نال حرام لوگاں نو کھوایا جا رہا ہے، بیمہ پالیسی دے ذریعے فلاں فلاں کئی ایک طریقے نکل چکے نے، مشکوک تجارتاں دے ذریعے حرام اور سود کھوایا جا رہا ہے، لوگاں نو حرام تے لگایا جا رہا ہے۔ آئیے اپنا لقمہ پاک کیجئے، اپنی روزی پاک کیجئے، ورنہ یاد رکھنا پڑھدیاں نمازاں
دنیا تے کم نہیں آن گیاں، اللہ عبادت قبول نہیں کر دے، اللہ دعا قبول نہیں کر دے۔ جڑا انسان رزق حرام کھاندا ہے، حلال کھان والے بندے دی اللہ دعا کدے رد نہیں کیتا کر دے۔ میرے پیغمبر نے فرمایا قیامت تے قریب ایک فتنہ ایسا پھیلے گا میری امت دے اندر، ہمدردی لوگاں دے دلاں چوں ختم ہو جائے گی، محبت اے فتنہ جڑا بندہ اس فتنے نو لپیٹ چ لے گا اس دے دل چوں الفت ختم ہو جائے گی، ایمان ختم ہو جائے گا، محبت ختم ہو جائے گی، احترام ختم ہو جائے گا، نرمی ختم ہو جائے گی۔ کہیں ایسا نہ ہوئے اسی لالچ دے اندر آ کر کے پیسہ دولت مال دے لالچ چاہ کے اس فتنے دی لپیٹ چاہ جائیے اور ایمان تو بھی ہاتھ دھو بیٹھیے۔ اللہ مینوں اور تہانوں رزق حلال وسیع نصیب فرمائے، اللہ حرام تو بچن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔